تیری منزل تیرا اللہ ہوئے، تیری یاد تیرا اللہ ہوئے، تیرا تعلق تیرے اللہ نال ہوئے، بندگی اللہ دی ہوئے، عبادت اللہ دی ہوئے، جھکنا اللہ دے اگے ہوئے، محبت اللہ دی ہوئے، دل وچ پیار اللہ دا ہوئے۔ عبداللہ دنیا چ رہ کے دنیا دا دیوانہ نہ بن جائی، عبداللہ دنیا چ رہ کے دنیا نال پیار نہ کر بویں، عبداللہ دنیا چ رہ کے دنیا نال محبت نہ کر بویں۔ کن فی الدنیا کا انکا غریب، عبداللہ اللہ دی زمین تے روی تے اجنبی بن کے روی، جویں تو کسے نو جان دے نہیں، بس اللہ نو جاننا ہے، اللہ نال تیرا تعلق ہے، اللہ نال تیری محبت ہے، اللہ نال تیرا پیار ہے۔ بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ محترم سامعین کرام، نبی علیہ السلام دے صحابہ کرام دی سیرت دا سلسلہ تساں احباب دے سامنے شروع کیتا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی سیرت اج تساں احباب دے سامنے چند پہلو پیش کرن دا اللہ پاک دی توفیق نال ارادہ ہے۔ اللہ تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت دی روشنی اندر نبی علیہ السلام دے اس جلیل القدر صحابی دی سیرت تساں احباب دے سامنے پیش کراں، اللہ میرے سبب تساں سب احباب نو انہاں دے عقیدے جیسا اپنا عقیدہ اور انہاں دی عبادت جیسی اپنی عبادت بنان دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ دا اصلی نام بھی عبداللہ ہے اور والد دا نام عمر ہے اور کنیت انہاں دی ابو عبد الرحمن ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اعلان نبوت تو تقریباً 2 سال بعد پیدا ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نبوت دے 6 سال کلمہ پڑھیا، اسلام قبول کیتا، تو اپنے والد دے نال انہاں بھی 4 تو 5 سال دی عمر دے اندر اسلام قبول کر لیں۔ انہاں دی پرورش شروع تو ہی اسلام اندر ہوئی ہے، اور ہجرت دے وقت اپنے والد تو ہی پہلے ہجرت کر کے چلے گئے سن مدینہ پاک اندر، یعنی چھوٹی جی عمر ہے۔ اور بدر اور احد دے اندر شرکت دی بڑی چاہت سی، لیکن بدر دے موقع تے تقریباً 13 سال دی عمر سی اور احد دے موقع تے 14 سال دی عمر سی۔ کم عمری دی وجہ تو نبی علیہ السلام نے میدان جہاد دے اندر اجازت نہ دیتی، شرکت دی اجازت نہ ملی۔ شوق ایسے تڑپ ایسے 14 سال دا بچہ ہے، اسلام دی خاطر اپنی جان قربان کرن واسطے شوق ہے، تیاری ہے، آپ نے اجازت نہ دیتی۔ نبی علیہ السلام دا حکم مان کے رک گئے۔ جنگ خندق تو آغاز ہویا، جنگاں دے اندر شرکت دا۔ نبی علیہ السلام دی زندگی دے اندر جتنیاں بھی مہمات ہوئیاں، جنگاں ہوئیاں، تمام غزوات دے اندر جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما پیش رہے، یعنی شرکت کی تھی۔ نبی علیہ السلام دے ایسے صحابہ جنہاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سب تو زیادہ احادیث بیان کیتیاں نے، مرد صحابہ کرام، انہاں وچ دوسرا نمبر ہے جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما دا، پہلا نمبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا، دوسرا نمبر حضرت عبداللہ دا۔ 2630 احادیث مقررات شامل کر کے نبی علیہ السلام دیاں امت تک پہنچائیاں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے، 2630 احادیث۔ اللہ تعالیٰ دے قرآن دے بھی مفسر سن۔ نبی علیہ السلام دے السابقون الاولون، یعنی پہلے کلمہ پڑھن والے لوگ، اعلیٰ درجے دے اصحاب دے اندر انہاں دا شمار ہے، اور بیت رضوان دے اندر بھی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شامل ہے۔ اور انہاں دا ایک عظیم لقب اور بھی ہے، وہ کیا ہے؟ متبع رسول۔
رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیسی اتباع عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے کی دیئے ویسی کوئی نہیں کر سکے. میں اگلے جمعے اس دی تفصیل توڑے سامنے پیش کروں گا کہ کس طرح اتباع کی تھی. مکمل تفصیلی جمعہ صرف اسے موضوع ہوئے. نبی علیہ السلام دے صحابی 73 ہجری دے اندر وفات پا گئے. ہجرت دے 73ویں سال وفات ہو گئی اور مکے دے اندر مدفون ہوئے. نبی علیہ السلام عبداللہ دے بارے فتح مکہ والے دن فرمایا سی عبداللہ دی شوق دیکھ کے، عبداللہ دی تڑپ دیکھ کے، عبداللہ دی فکر نو، عبداللہ دی محنت نو دیکھ کے نبی علیہ السلام نے فرمایا سی عبداللہ دا مقابلہ کون کرے گا؟ عبداللہ اپنی مثال آپ ہی ہے. عبداللہ تے عبداللہ ہی ہے. یہ نے جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما. مختصر جا تعارف میں تو صحاباب دے سامنے پیش کیتا ہے. انہاں دی سیرت دے مختلف پہلو نے، لیکن تو صحاباب با خوبی واقف ہو. میں نبی علیہ السلام دے جس بھی صحابی دی سیرت توڑے سامنے پیش کراں سب تو پہلے انہاں دا عقیدہ واضح کرنا. کیوں؟ اس لئی کیونکہ عقیدہ ٹھیک ہوئے گا تو دوسرے اعمال ٹھیک ہوں گے. عقیدہ بنیاد ہے. عقیدہ ٹھیک نہیں ہوئے گا تو کسی بھی عمل دا، کسی بھی نیکی دا کوئی فائدہ نہیں ہوئے گا. تمام اعمال دی بنیاد عقیدے تے ہے. عقیدہ ٹھیک ہونا چاہیے. جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما غیرت توحید تے بڑے پکے سن. جے میں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے نبی علیہ السلام نے فرمایا کہ دین دے معاملے دے اندر میری امت سب تو زیادہ سخت میرا یار عمر ہے. اور باپ جو غیرت مند ہوئے تو بیٹا بھی دے غیرت مند ہوئے. باپ جو دین دے معاملے سخت ہوئے تو ظاہری بات ہے بیٹے دے اندر بھی وہ تربیت دا اثر آئے گا. یہ بھی اللہ دے دین دے معاملے بہت سخت بہت سخت. توحید دی غیرت کوٹ کوٹ کے بھری ہوئی سی سینے دے اندر، دل دے اندر. تسی اس چیز دا اندازہ اس واقعے تو لگاؤ. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی غیرت توحید دے حوالے نال یحییٰ بن یامر رحمت اللہ علیہ خود واقعہ بیان فرمانے نے. کہیں دینے بصرے تو حمید بن عبد الرحمن حمیری دے نال میں مکے دے اندر آیا، حج یا عمرے دا ارادہ لے کے آیا. اسی دو بندے جدوں مکے دے اندر آیا ساڑھے دل دی چاہت تے فکر ایسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسے صحابی دے نال ملاقات ہو جائے. جو ہی ملاقات ہوئے گی ساڑھے علاقے دے اندر ایک فتنہ برپا ہو چکا ہے. ایک فتنہ بہت زیادہ پھیل چکا ہے. لوگ اللہ دی توحید وچوں اللہ پاک دے علم دا انکار کر رہے نے. لوگ اللہ دی تقدیر دا اعلان انکار کر رہے نے. اللہ پاک نے جڑی تقدیر لکھی ہے اس تے منکر ہو چکے نے. ساڑھے معاشرے دے اندر بھی کئی ایسے لوگ تو مل جان گے کہن گے لکھیا لکھیا کچھ نہیں، یہ دھرتی کا نظام بس ذرائع سے چل رہا ہے، ذریعے سے چل رہا ہے. یہ کوئی نہیں بھی پہلے لکھے ہوئے میں گناہ کرنا ہے، انہیں مرنا ہے، انہیں جینا ہے، یہ کوئی نہیں لکھی ہوئی یہ چیزاں. یہ بس حادثاتی طور تے نظام چل رہے ہیں. یہ ویسے ہی نظام چل رہا ہے. تازہ تازہ سسٹم ہوندہ ہے، تازے تازے ذریعے بن دینے تے سسٹم چل رہا ہے. حالانکہ یہ بات نہیں. تقدیر کیا ہے؟ اللہ رب العالمین نے ہر انسان دی پیدائش کو پہلے رب کریم نے قلم دے نال لکھ دیتا ہے کس بندے نے کدوں پیدا ہونا ہے، کس بندے نے کیا کھانا ہے، کس بندے نے کیا پینا ہے، کس بندے نے اپنی زندگی دے اندر کیا کیا کرنا ہے، کس بندے دا کیا فائدہ اور کیا نقصان ہوئے گا، کیڑا بندہ کدوں مرے گا اور کیڑا بندہ جنت جائے گا یا جہنم جائے گا. یہ رب تعالیٰ دا علم ہے اور علم تقدیر لکھا جا چکا ہے. ایک لمبی تفصیل ہے، انشاءاللہ کسے دن انشاءاللہ مکمل
تقدیر دے موضوع تے بھی تواڈے سامنے وضاحت دے نال دلائل پیش کراں گا۔ اللہ پاک دا ایک علم ہے، اللہ پاک نے اپنا علم لکھیا ہے، رب کریم نو پتہ ہے، اللہ پاک ہر بندے دی زندگی دے حالات تو واقف نے، جاندے نے۔ اللہ پاک نو پتہ سی میں جمعہ ایتھے پڑھانا ہے، رب کریم نو پتہ ہے کہ میں کیا کیا زندگی دے اندر بعد وچ کرنا ہے، اے رب تعالیٰ دے علم وچ اللہ پاک نے لکھ دیتا ہے، لیکن اللہ نے زبردستی کسے تے نہیں کیتی، ہر کوئی اپنی محنت کرے، اور اللہ پاک نے ویسے بھی دس دیتا ہے کہ تقدیر نو تبدیل کروانا چاہتے ہو تے پھر اللہ کو دعاواں کریا کرو، اللہ پاک دعاواں دی برکت دے نال لکھی ہوئی تقدیر بھی تبدیل فرما دیندا ہے۔ تسی صدقہ و خیرات کریا کرو، اللہ پاک تہاڈے مقدر جڑیاں بلاواں یا جڑیاں پریشانیاں لکھیاں ہون گیاں صدقے دے نال اللہ پاک کو ٹال دے گا۔ ایک لمبی بحث ہے۔ تو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی غیرت توحید میں تواڈے سامنے پیش کر رہا سا۔ حضرت یحییٰ بن یامر بیان کردے نے اسی جو ہی مکے آئے ہاں اے ارادہ سی نبی پاک دے کسے صحابی نال ملاقات ہوئے تے ساڈے علاقے جڑا فتنہ برپا ہو چکا ہے، جڑا فتنہ ایک پھیل چکا ہے کہ لوگ اللہ دی تقدیر دا اعلان کر رہے ہیں، اللہ دی تقدیر دا انکار کر رہے ہیں، رب کریم نے جو تقدیر دا علم اللہ نے لکھ دیتا ہے اس دا انکار کر رہے ہیں، لہٰذا نبی پاک دے کسے صحابی کو پوچھاں گے مسئلہ۔ حضرت یحییٰ بن یامر فرماندے نے جو ہی اسی مسجد حرام دے اندر داخل ہویا، بیت اللہ دے اندر داخل ہویا، سب تو پہلی ساڈی ملاقات نبی پاک دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے نال ہوئی ہے۔ اساں عبداللہ دے کول حاضر ہوئے، نبی پاک دے صحابی نو سلام پیش کیتا، سلام تو بعد اساں واقعہ بیان کیتا، اے عبداللہ ساڈے علاقے بصرے دے اندر کچھ مسلمان نے جڑے کلمہ بھی پڑھدے نے، قرآن بھی پڑھدے نے، قرآن دا علم حاصل کردے نے، لوگاں نو بھی دین دی تعلیم دیندے نے، اپنے آپ نو مسلمان بھی کہندے نے تے تقدیر دے علم دا انکار بھی کردے نے، اللہ پاک دی تقدیر دا انکار بھی کردے نے، اللہ پاک دی ایک صفت دا انکار بھی کردے نے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے جدو یہ بات سنی، حضرت عبداللہ فرمان لگے لوگو سنو، بھاویں وہ کلمہ پڑھدے نے، بھاویں وہ قرآن دی تلاوت کردے نے، بھاویں وہ جتنیاں مردی نیکیاں کردے نے، میرا اعلان سن کے لے جاؤ، میرا جواب سن کے لے جاؤ۔ فقال اذا لقیت اولئک، جدو تواڈی ایسے کسے بندے دے نال ملاقات ہوے جڑا بندہ اللہ دی تقدیر دا انکار کردا ہوے، جڑا بندہ اللہ دے اس علم دا انکار کردا ہوے، جڑا بندہ اللہ پاک دی صفت تے خوبی دا انکار کردا ہوے، جڑا بندہ اللہ پاک دی توحید دا انکار کردا ہوے، جدوں تواڈی ایسے کسے بندے دے نال ملاقات ہوے فاخبرہم، انہوں جا کے خبر دے آجے، فاخبرہم او دے تک جا کے میں عبداللہ دا پیغام پہنچایا جے۔ عبداللہ کیڑا پیغام پہنچانے؟ فرمان لگے انی بریء منہم، جتنا مرضی کلمے پڑھ دے رہے، جتنی مرضی نمازاں پڑھ دے رہے، جتنا مرضی قرآن دی تلاوت کر دے رہے، جیڑا بندہ اللہ دی توحید دے اندر ہیر پھیر کرے گا، انی بریء منہم، میں عبداللہ دا انہاں دے نال کوئی تعلق نہیں، میں عبداللہ دا انہاں دے نال کوئی پیار نہیں، میں عبداللہ دی انہاں نال کوئی دوستی نہیں، میں عبداللہ دا انہاں دے نال کسے قسم دا کوئی لین دین نہیں، انی بریء منہم، میں انہاں ساریاں تو اج تو بعد بری ہاں، وانہم براء منی، تے اے بھی گل دس دیا جے متا اے سمجھن کہ میرا انہاں نال کوئی تعلق نہیں، اے بھی دس دیا جے انہاں دا بھی میرے نال کسے قسم دا کوئی تعلق نہیں، یعنی میرے دل چوں تے محبت ختم، لیکن او پتہ میرے بارے اپنے دل وچ محبت رکھن، اے بھی دس دیا جے میرے نال محبت کرن دی کوئی ضرورت نہیں، میرے بارے دعا کرنے دی بھی کوئی ضرورت نہیں، مینوں سلام بھیجن دی بھی کوئی ضرورت نہیں، جیڑا اللہ دی تقدیر تے ایمان نہ رکھے، جیڑا بندہ اللہ پاک دے اس علم تے، اللہ دی اس خوبی تے، اللہ دی اس صفت تے ایمان نہ رکھے، پوری توحید تے ایمان، پوری توحید دا انکار کر دینا تو دور دی بات، اللہ پاک دی توحید دے ایک حصے دا جڑا بندہ انکار کر دے، فاخبرہم انی بریء منہم، انہوں نے جا کے خبر دے آجے عبداللہ دا انہاں نال کوئی تعلق نہیں اور انہاں دا عبداللہ نال کوئی تعلق نہیں۔ تے اگلی گل بھی سنو، حضرت عبداللہ بن عمر کیا فرمان لگے؟ فرمان لگے والذی یحلف به عبداللہ ابن عمر، منو قسم ہے اس ذات دی جس ذات دی عبداللہ بن عمر قسم اٹھا دے، یعنی اللہ پاک دی قسم اٹھا کے کہہ رہے ہیں میں اپنے
رب دی قسم اٹھا کے کہہ رہے ہو لو ان لی احدہم مثل احد ذہبا، اگر اللہ پاک انہاں نوں احد پہاڑ دے برابر سونا عطا فرما دے وے، احد پہاڑ دے برابر اس بندے کولوں سونا ہوے، فانفقہ تے او بندہ احد پہاڑ دے برابر سونا ایک رتی برابر بھی اپنے کول نہ رکھے، سارے دا سارا سونا اللہ دے رستے دے اندر خرچ کر دے وے، اللہ پاک دے رستے دے اندر قربان کر دے وے، ما قبل اللہ منہ حتی یؤمن بالقدر، اتنی دیر تک اللہ پاک اس بندے دا ایک ذرہ بھی قبول نہیں کرے گا جب تک اس بندے دا اللہ دی تقدیر تے ایمان نہیں ہوئے۔ اللہ پاک دی توحید وچ ہیر پھیر کرن والا بندہ اللہ دے رستے وچ سونے دا پہاڑ بھی خرچ کر دے وے، او یار ہے تے جتنا دا مرضی ہے پر خرچ بڑا کر دے۔ پہلی خوبی انہاں بیان کیتی سی کہ قرآن پڑھ دے بھی نے تے قرآن پڑھان دے بھی نے، قرآن دا علم انہاں کول موجود ہے، یعنی مسلمان نے کلمہ پڑھ دے نے، تو کلمہ پڑھ دے نے، نمازاں پڑھ دے نے، قرآن پڑھ دے نے۔ فرمان لگے تسی تے صرف قرآن دی گل کر رہے ہو نا، جیڑا بندہ توحید وچ ہیر پھیر کرے، میں عبداللہ دا فتویٰ سنو، میں عبداللہ دا جواب سنو، جیڑا بندہ توحید وچ ہیر پھیر کرے تے او بندہ صرف قرآن دی تلاوت ہی نہیں، سونے دے پہاڑ دے برابر، اور عام پہاڑ نہیں احد پہاڑ دے برابر سونا خرچ بھی کر دے وے، اللہ پاک ایک ذرہ بھی اتنی دیر تک قبول نہیں کرے گا جب تک اس بندے دا اللہ دی توحید تے ایمان پختہ نہیں ہوئے گا۔ یہ ہے غیرت توحید، اللہ پاک دی توحید دا اقرار بھی تے مشرکاں نال یاری بھی، اللہ پاک دی توحید دا اقرار بھی تے طویل تے گنڈے تے ایمان بھی، اللہ پاک دی توحید دا اقرار بھی تے امام زامن تے ایمان بھی۔ یاد رکھو لوگو، ایسے بندے اللہ پاک دی توحید دی غیرت کھو چکے۔ میں عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت وچوں تانوں پہلا پیغام دے رہے ہاں، تسی چاہندے ہو اللہ پاک تواڈے دلاں وچ روح پیدا کر دے وے، اللہ پاک تواڈے دلاں وچ جذبے پیدا کر دے وے، اللہ تواڈے دلاں نوں مستحکم تے مضبوط کر دے وے، تو پھر اللہ دی توحید دی غیرت اپنے دلاں وچ پیدا کرو۔ کسے مشرک دی دل وچ محبت نہیں رکھنی، شرک والے کسے بندے نال یاری تے تعلق نہیں رکھنا، اس حد تک رکھو کہ اودی اصلاح ہوندی رہے، ورنہ محبت تے پیار نہیں، شرکیہ معاملات دے اندر شرکت بھی نہیں کرنی۔ تسی اپنے دل وچ غیرت توحید پیدا کرو، اللہ پاک تہاڈی دنیا بھی کامیاب فرما دے گا تے آخرت بھی کامیاب فرما دے گا۔ فرمان لگے میرا انہاں نال کوئی تعلق نہیں تے انہاں دا میرے نال کوئی تعلق نہیں، کسے قسم دا کوئی تعلق نہیں۔ یہ پہلا پیغام غیرت توحید ہے، غیرت توحید۔ اور اگلی گل سنو، جس بندے دے دل وچ اللہ دی توحید دا ایمان ہوندا سی، عبداللہ او دے تو اپنا سب کچھ قربان کر دیندے سی، عبداللہ اس بندے تو اپنا سب کچھ قربان کر دیندے سی۔ جے سمجھ نہ آوے حدیث پاک تے غور کرو، اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی۔ پہلی خوبی غیرت توحید۔ تسی اللہ دا شکر ادا کرو جے اللہ نے تانوں توحید دی غیرت عطا فرمائی تے اللہ دے محبوب پیغمبر۔ اور اللہ نے قرآن وچ آکھیا اے بابیاں دا تے انہاں دا تے انہاں دا ذکر کرو نا، بڑے خوش ہوندے نے، تے اللہ دی گل کرو تے مشرک دا منہ کمانا ہو جاندا، مشرک دے منہ دے اوتے ذلالت چھا جاندی ہے۔ خوش ہویا کرو، اس رب دی تعریف ہو رہی ہے جڑے اللہ نے مینوں پیدا کیتا ہے، اس اللہ دی تعریف ہو رہی ہے جس رب نے مینوں صحت عطا فرمائے نے، صحت عطا فرمائی ہے، تندرستی عطا فرمائی ہے، اس رب دی تعریف ہو رہی ہے جڑا میرا خالق بھی ہے، میرا مالک بھی ہے، میرا رازق بھی ہے، مختار کل بھی ہے، اللہ ہی سب کچھ عطا کرن والا ہے، نفع دا نقصان، نفع دا مالک بھی اللہ، نقصان دا مالک بھی اللہ۔ دل وچ غیرت توحید۔ سنو لوگو، مشرک نال نفرت تے توحیدی بندے نال محبت۔ حدیث پاک تے غور کرو، اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن مکے تو باہر سفر دے اندر ایک صحرا دے اندر جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما سفر دے اندر ایک صحرا دے اندر بیٹھ گئے، لوگو دسترخوان لگ
گیا کھانا کھان لگے عبداللہ ابن عمر تے ویکھیا کہ ایک پہاڑ تے بندہ بکریاں چرا رہا ہے اپنے غلام نو کہن لگے اس بندے نو میرے کول بلا کے لے گیا انہوں بلوایا گیا عبداللہ ابن عمر دے کول بندہ آ گیا فرمان لگے ساڈے نال بیٹھ کے کھانا کھا اے بندہ آکھن لگا ابن عمر انی صائم میں روزے دی حالت دے اندر کھانا میں کھا نہیں سکدا ابن عمر حیران ہو گئے یا رمضان دا مہینہ بھی نہیں رمضان دا مہینہ بھی نہیں روزے دی فرضیات دا مہینہ بھی نہیں تے پہاڑاں تے دھوپ تے تپتی ہوئی دھوپ تے اے بندہ بکریاں چرا رہا ہے آرام بھی نہیں کر رہا بکریاں چرا رہا ہے تے روزہ بھی رکھیا ہوا ہے بندہ بڑا نیک ہے بندہ بڑا پرہیزگار ہے بندہ بہت اچھا ہے حضرت عبداللہ بن عمر فرمان سوچن لگے چلو یار دی نیکی دا جائزہ تے لئیے اے دی نیکی نو چیک تے کریے اے دے ایمان دا پتہ تے کریے ایمان کتنا کو اس بندے دے اندر فرمان لگے شار سانو انہاں بکریاں وچوں ایک بکری دے دے اسی ذبح کر کے کھانا چاہندے ہاں کہن لگا ابن عمر اے بکریاں میریاں نہیں اے بکریاں میرے مالک دیاں نے میں تو ایک چرواہا غلام ہاں بکریاں چرا رہے ہاں عبداللہ ابن عمر فرمان لگے یار ساڈے کولوں بکری دے پیسے بھی لے نہیں تے نال گوشت کھان نوں تینوں بھی دیاں گے شام دا افطاری بن جائے گی کہن لگا ابن عمر مینوں اجازت نہیں مالک دی طرفوں ویچن دی مالک دی طرفوں اجازت ہوندی تے ویچدا جدوں میریاں نہیں میں اپنی مرضی نال کیویں بکری بیچ دیاں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان لگے یار مالک نوں دسن دی کیڑی ضرورت ہے مالک جدوں پوچھے تے آکھی بھیڑیا کھا گیا سی نہر کھا گیا سی بھیڑیا آیا سی تے بکری اٹھا کے لے گیا پیسے بھی بچ جان گے گوشت بھی بچ جائے گا عبداللہ بن عمر نو یہ بندہ کہنے لگا اے ابن عمر مینوں اس بات دا جواب دیو جدوں میں اپنے مالک نو جھوٹ بول کے مطمئن کر رہا ہوں گا این اللہ مینوں اے دسو اس وقت میرا اللہ کتھے ہوئے گا میرا اللہ کتھے ہوئے گا مالک نو جھوٹ بول کے مطمئن کر لواں گا اللہ دے سامنے کیویں غلط بیانیاں کر کے مطمئن کراں گا حضرت عبداللہ ابن عمر فرمان لگے ہے وے غلام تیرا اللہ دی توحید تے ایمان کتنا ایمان دا پختہ انسان ہے تو تیرا اللہ دی توحید تے اتنا بڑا ایمان ہے تیرے دل دے اندر اللہ دا اتنا بڑا ڈر ہے تیرے دل دے اندر اللہ دا اتنا خوف ہے حضرت نافع فرماندے نے عبداللہ ابن عمر اسے جگہ تو اٹھے تے اے ہوئی جملہ بار بار ارشاد فرماندے جا رہے نے ہے وے غلام تیرا اے جملہ این اللہ ہے وے غلام تیرا اے جملہ این اللہ اے دے مالک کول گئے جا کے پتہ کیتا مالک دا پتہ لگا لگو جدوں فرمان لگے غلام بیچ دے مالک غلام دی قیمت ادا کیتی ہے مالک کولوں غلام خرید لیا کہنے لگے بکریاں بھی بیچ دے بکریاں کیا کرے گا بکریاں بھی مول خرید نہیں ہو تے اس شام دا وقت لوگ اس غلام کو لا گئے کہنے لگے مبارک ہوئے اج تو بعد میں تینوں خرید کے لے کے آ گیا ہوں اج تو بعد دا غلام نہیں تو میرا غلام ہے اے بکریاں بھی اودیاں نہیں اے بکریاں میریاں نے اے کہنے لگا ابن عمر اودی بھی غلامی کردا ساں تے تہاڈی بھی غلامی کراں گا حضرت عبداللہ ابن عمر فرمان لگے تیرا جا ایمان والا بندہ اللہ دی توحید تے ایمان رکھن والا بندہ غلام ہوے چنگا لگدا نہیں میں اج تو بعد تینوں آزاد کر رہا ہوں تے بکریاں تینوں تحفے دے رہا ہوں ابن عمر دی توحید دی غیرت سنن لوگو مشرک بندے دے بارے فرمان لگے اے دے نال میرا کوئی تعلق نہیں تے او دا میرے نال کوئی تعلق نہیں تے توحیدی تے ایمان دار بندے دی جدوں خوبی ویکھی ہے جا کے قیمت ادا کر کے اس غلام نو مل خرید کے آزاد بھی کر دیتا تے بکریاں بھی تحفے دے اندر دے دیتیاں تے کائنات دے لوگاں نو پیغام دیتا لوگو اپنے رب نال تعلق انجاں بناؤ اپنے رب نال پیار ایسا کرو اپنے رب نال محبت ایسی کرو تہاڈا کسے نال پیار ہوے تے اللہ دی وجہ تو محبت ہوے تے اللہ دی وجہ تو کسے تے خرچ کرو تے اللہ دی وجہ تو کسے نال ناراضگی ہوے تے اللہ دی وجہ تو کسے نال غصہ ہوے تے اللہ دی وجہ تو جیڑا بندہ اللہ دی زمین تے رہ کے اللہ دی وجہ تو کسے نال محبت کرے گا تے اللہ دی وجہ تو کسے نال تعلق توڑے گا کل قیامت والا دن آئے گا اللہ فرمائے گا این
المتحابین فیا این المتحابین فیا میری خاطر میری زمین تے ایک دوسرے نال محبت کرنے والے لوگ کتنے نے انہوں نے ذرا میرے قریب کر دیو اللہ پاک انہوں نے نوری منبر عطا کرے گا لوگ اللہ پاک انہوں نے اعلی شان عطا فرمائے گا لوگ اللہ پاک انہوں نے جنت دی سنت تے جنت دے ٹکٹ عطا فرمائے گا لوگ حضرت عبداللہ بن عمر دی صفت تے پہلی خوبی حضرت عمر دی سیرت دا پہلا پیغام سنو لوگ اپنے دل دے اندر اللہ پاک دی توحید دی غیرت پیدا کرو کسے نال محبت کرنی ہے تے اللہ واسطے اور کسے نال نفرت کرنی ہے تے اللہ واسطے رب کریم واسطے اللہ واسطے ساڈا پیار اسی تے بندے نوکر اللہ دے غلام اللہ دے ساڈے تعلق دی بنیاد یاری دوستی دی بنیاد اللہ ساڈے کاروبار معاملات دی بنیاد اللہ ساڈی محبت تے نفرت دی بنیاد اللہ اے پہلا پیغام سنو اصل چسی دکھے اس لیے کھانے ہیں پریشانیاں اس لیے نے ہر بندہ سٹیٹس لاندا ہے اپنی فیس بک تے جدوں کسے نال نیکی کرو نہ او دے شر تو بچ کے رہو پھر سٹیٹس لگان گے جدوں بھی کسے نال نیکی کیتی انہیں روایا ضرور ہے اسی روندے اس لیے ہاں کیونکہ نیکی او دے نال کرنے ہاں چنگائی دی وجہ تو بھئی اسی نیکی کر رہے ہیں بدلے چ اے بھی ساڈے نال نیکی کرے اس لیے تے نیکی نہیں نہ کر دے کہ ساڈا اللہ راضی ہو جائے جدوں ساڈی نیت ہوئے گی یار میں دے نال نیکی کر رہا اے پاویں برا کرے یا اچھا کرے میں نیکی کرنی ہے کیدی خاطر اللہ دی خاطر پھر اجر بھی اللہ دے گا جدوں بندے نال اسی چنگائی کران گے او دی چنگائی دے مقابلے تو پھر اللہ کول اجر دی کادی امید اللہ کول اجر دی امید اس وقت رکھنی ہے جدوں نیکی اللہ واسطے کرنی ہے جدوں تعلق اللہ واسطے ہوئے پھر اس تعلق وچ رونا نہیں ہوندا اس تعلق وچ دھوکا تے بے وفائی نہیں ہوندی اس تعلق کسے قسم دی ذلت تے رسوائی نہیں ہوندی اپنا تعلق اللہ دی خاطر اپنی محبت اللہ دی خاطر دوسری خوبی سنو لوگو صرف حضرت عبداللہ بن عمر دا اللہ دی توحید تے ایمان ہی نہیں سی لوگو ایمان دے نال نال عمل بھی سی جدوں اللہ دا بلاوا آوے عبداللہ قربان اللہ دی عبادت دا معاملہ آوے عبداللہ تہجد گزار تے شب بیدار شوق عبادت دل دے اندر اللہ دی بندگی دا شوق سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے دل دے اندر خود بیان کردے نے حضرت عبداللہ صحیح بخاری دے اندر روایت موجود ہے لوگو ایک دن انہاں دے شاگرد انہاں دے سامنے بیٹھے ہوئے تے اپنے شاگرداں نو نبی پاک دی حدیث سنا کے نصیحت فرمان لگے وصیت فرمان لگے واعظ فرمان لگے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے او لوگو ایک دن میں اللہ دے محبوب پیغمبر دے کول حاضر ہویا فاخذ بمنک بی اللہ دے محبوب پیغمبر نے میرے کندھے تے ہاتھ رکھیا میرے کندھے تو پکڑیا تے کندھے تے ہاتھ رکھ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مینوں نصیحت فرمائی عبداللہ کیا نصیحت کی تھی حضرت عبداللہ فرمانے نے نبی پاک نے میں نصیحت کی تھی سی کن فی الدنیا کأنک غریب عبداللہ اللہ دی زمین تینج روی کانکا غریب جویں اجنبی انسان رہندا ہے جویں جان دے نہیں ہوندا کسے نو جویں انجان جا بندہ اللہ دی زمین تے زندگی گزاردا ہے کون فی دنیا کانکا غریب اللہ دی زمین دے اوتے انجان بن کے روی اجنبی بن کے روی او عابر سبیل یا پھر اللہ دی زمین تے زندگی انج گزارنی ہے جویں مسافر سفر دے نال تعلق رکھدا ہے تیری منزل تیرا اللہ ہوے تیری یاد تیرا اللہ ہوئے تیرا تعلق تیرے اللہ نال ہوئے بندگی اللہ دی ہوئے عبادت اللہ دی ہوئے جھکنا اللہ دے اگے ہوئے محبت اللہ دی ہوئے دل وچ پیار اللہ دا ہوئے عبداللہ دنیا چ رہ کے دنیا دا دیوانہ نہ بن جائی عبداللہ دنیا چ رہ کے دنیا نال پیار نہ کر بویں عبداللہ دنیا چ رہ کے دنیا نال محبت نہ کر بویں کن فی دنیا کانکا غریب عبداللہ اللہ دی زمین تے روی تے اجنبی بن کے روی جویں تو کسے نو جان دے نہیں بس اللہ نو جاننا ہے اللہ نال تیرا تعلق ہے اللہ نال تیری محبت ہے اللہ نال تیرا پیار ہے او عابر سبیل یا سفر کرنے والا بندہ جویں اپنی منزل تے ہوندا ہے تیری بھی منزل تیرا اللہ ہوے اللہ تک پہنچنا ہے اللہ دے کول حاضر ہونا ہے اللہ دی ملاقات دی فکر تیرے دل دے اندر ہوے حضرت عبداللہ نے نبی پاک دی حدیث سنائی لوگو حدیث سنا کے اپنے شاگرداں نو کہن لگے میں اگلی وصیت تانوں کراں اے
وصیت ہو سی جڑی اللہ دے نبی نے مینوں کیتی سی ہن میں تانوں حدیث دی وضاحت سمجھاواں جی عبداللہ سمجھاؤ کیا وضاحت ہے حضرت عبداللہ فرمان لگے مینوں اس حدیث تو جڑی بات سمجھ آندی ہے او بات اے وے اذا امسیتا فلا تنتظر الصبا جدوں شام ہو جائے صبح دا انتظار کرن دی کوئی ضرورت نہیں شام تو نو مل گئی ہے رات تو نو مل گئی ہے صبح دا انتظار نہ کرے آجے وَإِذَا أَصْبَحْتَ تے جدو صبح مل جائے فَلَا تَنْتَظِرِ الْمَسَاء صبح ہو جائے تے شام دا انتظار نہیں کرنا صبح مل جائے تے شام دا انتظار نہیں کرنا اس حدیث دا معنی ہے یہ حدیث میں نو اس طرح سمجھ آئیے ہن میں تو نو آسان کر کے سمجھاواں لوگوں کیا کہنا چاہ رہے ہیں حضرت عبداللہ یعنی صبح ہوئی ہے صبح تو نو مل گئی ہے شام دے وقت دا انتظار نہ کرو کہ شام بھی ضرور آئے گی شام دے وقت اللہ کو معافی مانگ لانگے نہیں جو ہی توڑے کو گناہ ہوئے جو ہی توڑے کو غلطی ہوئی ہے جو ہی توڑے کو کسے قسم دا کوئی ظلم ہوئے والد دی نافرمانی کر بیٹھے ہو کسے نو دکھ دے بیٹھے ہو کسے نو تکلیف دے بیٹھے ہو یا اللہ دی کوئی نافرمانی کر بیٹھے ہو شام دا انتظار نہ کرے آجے فوری طور تے اپنے اللہ نو راضی کرے آجے فوری طور تے معافی مانگ لو اپنے بھرا کول فوری طور تے اپنے رشتہ دار کو معذرت کر لو فوری طور تے اپنے بابا جان کو معذرت کر لو کوئی پتہ نہیں کس وقت موت آ جائے کوئی پتہ نہیں کس حالت وچ موت آ جائے کوئی پتہ نہیں کس ٹائم تے موت آ جائے کوئی پتہ نہیں کس طرح دی موت آ جائے موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی لوگو موت کسے دیاں معذوریاں نہیں ویندی لوگو موت اے نہیں ویندی اس بابے نو اے دے چھوٹے چھوٹے یتیم بچیاں نو اس بابے دی بڑی ضرورت ہے موت اے نہیں ویندی لوگو اس بزرگ بابے نو جڑا سوٹی دے آسرے تے سہارے نال ٹر دے اے دے جوان پتر دی بڑی ضرورت ہے موت اے نہیں ویندی لوگو چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں نو انہاں دے والد دی بڑی ضرورت ہے موت اے نہیں ویندی لوگو اس بھرا نو اس بھرا دی بڑی ضرورت ہے موت اے نہیں ویندی لوگو خاون نو بیوی دی بڑی ضرورت ہے موت اے نہیں ویندی لوگو بیوی نو اپنے خاون دی بڑی ضرورت ہے حضرت عبداللہ فرمان لگے اذا اصبحت فلا تنتظر المساء جدو اللہ تانوں صبح عطا کر دے وے شام دا انتظار نہیں کرنا شام ہون تو پہلے پہلے اپنے اللہ نو راضی کرنا شام ہون تو پہلے پہلے اپنے رب نو منا لینا شام ہون تو پہلے پہلے اپنے اللہ کو معافی مانگ لینی ہے تے اس لئی میں محبت تے پیار دی بولی نال اس طرح کہاں گا لوگو کرن آیا ہے کم جیڑا مکا گھن شام تو پہلے مکا گھن شام تو پہلے کرن آیا ہے کم جیڑا تو جنت کمانا ہے دولتاں کٹھیاں کرن نہیں آیا مال کٹھے کرن نہیں آیا پیسہ کٹھا کرن نہیں آیا اے دنیا کٹھی کرن نہیں آیا اصل ہے تو معافیوں منگن آیا ہے جنت چوں آیا تے جنت جانے جیڑا کام کرنا ہے نا شام تو پہلے پہلے وہ کر لے جس خاطر اللہ نے تنوں بھیجے ہے شام تو پہلے پہلے اس کی تیاری کر کرن آیا ہے کم جیڑا مکا گھن شام تو پہلے مکا گھن شام تو پہلے کمائی کل جو کمیابی کمائی کل جو کمیابی کما گھن شام تو پہلے کما گھن شام تو پہلے اسج ابھر دے سج حیاتی دا تہک واری ابھر دا ہے ابھر دے سج اے زندگی دا تہک واری ابھر دا ہے اسج تو فیدہ چا جتنا اسج تو فیدہ چا جتنا تو چاگھن شام تو پہلے تو چاگھن شام تو پہلے کرن آیا ہے کم جیڑا مکا گھن شام تو پہلے مکا گھن شام تو پہلے کمائی جیڑی کم آوی کمائی کل جو کم آوی کما گھن شام تو پہلے کما گھن شام تو پہلے اندھاری رات بھی ہو سی اے چن تارے بھی نہ ہو سن اندھاری رات بھی ہو
سی اے چن تارے بھی نہ ہو سن جے دیوا بالنا ہووی جے دیوا بال معافی دا دیوا توبہ دا دیوا نماز دی روشنی دا دیوا قرآن دی تلاوت دا دیوا اندھاری رات بھی ہو سی اے چن تارے بھی نہ ہو سن اندھاری رات بھی ہو سی اے چن تارے بھی نہ ہو سن جے دیوا بالنا ہووی جے دیوا بالنا ہووی تھا گھن شام تو پہلے تھا گھن شام تو پہلے دعا کوئی انجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیں دی ہے دعا کوئی انجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیں دی ہے تو کہیں مجبور دی شاکر دعا گھن شام تو پہلے دعا گھن شام تو پہلے کرن آیا ہے کم جیڑا مکا گھن شام تو پہلے مکا گھن شام تو پہلے کمائی کل جو کمیابی کما گھن شام تو پہلے کما گھن شام تو پہلے اذا اصبحتا فلا تنتظر المساء اللہ صبح عطا کر دے وے شام دا کوئی پتہ نہیں شام ہون تو پہلے شام ہون تو پہلے اپنے اللہ نو راضی کریں شام دے انتظار وچ اپنا وقت ضائع نہ کر بویں شام دے انتظار وچ اپنے مہلت تے موقع نو ضائع نہ کر بویں اے اللہ نے جڑی تن مہلت دتی ہے اینو اپنی چلاکی نہ سمجھ اینو اپنی کامیابی نہ سمجھ اینو اپنی قوت تے طاقت نہ سمجھ اے اللہ دی دتی ہوئی مہلت ہے اے رب جس جگہ تے موڑ تے جس موڑ تے ساواں دی دوری توڑ دے وے اے او دے اختیار وچ لہذا اس لیے فرمان لگے اے دنیا نو سمجھ لو لوگو تیسری نصیحت کیا کی تھی فرمان لگے وصحتک لمرضی کا اپنی صحت نو اپنی تندرستی نو مرض تے بیماری تو پہلے غنیمت سمجھیا جے اور چوتھی نصیحت اپنے شاگرداں نو کرن لگے فرمان لگے من موتی کا من حیاتی کا لی موتی کا جے تسی چاہندے ہو اللہ تہاڈی دنیا آخرت کامیاب کرے تے موت دے آن تو پہلے اپنی زندگی نو غنیمت سمجھنا ہے تے اپنی زندگی دی قدر کرنی ہے سنو جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نو نبی پاک نے جدوں یہ نصیحت کی تھی حضرت عبداللہ دی پوری زندگی ایسے نصیحت دے مطابق گزری لوگو ایسے نصیحت تے کار بند رہے تو نو حدیث سناواں صحیح بخاری دی اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ ابن عمر دی دوسری خوبی لوگو پہلی خوبی غیرت توحید تعلق بھی اللہ واسطے محبت اور پیار بھی اللہ واسطے ناراضگی اور غصہ بھی اللہ واسطے دوسری خوبی کیا ہے عبادت دا شوق دنیا تو بے رغبتی اللہ نال محبت عبادت دے نال محبت عبادت دے نال لگن شوق عبادت حضرت عبداللہ ابن عمر دی دوسری خوبی ہے لوگو کتنا بڑا شوق عبادت دا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما دے میں صحیح بخاری دے اندر پڑھیا لوگو حوالے دا میں ذمہ دار اور میری پوری کوشش ہوندی ہے لوگو ضعیف تے بے سند روایات میں اس ممبر تو بیان نہ کراں الحمدللہ ثم الحمدللہ اے سب اللہ دی توفیق ہے لوگو صحیح بخاری دے اندر حدیث موجود ہے دیگر احادیث دیاں کئی کتب دے اندر روایت موجود ہے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر دی جب تک شادی نہیں ہوئی لوگو حضرت عبداللہ بن عمر مسجد دے اندر سوندے ہوندے سن رات مسجد دے اندر گزرتی سی رات نو مسجد دے اندر آرام کردے ہوندے سن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمانے نے صبح دی نماز تو بعد روزانہ کوئی نہ کوئی بندہ نبی پاک نو آ کے اپنی خواب سناندا سی تے اللہ دے نبیوں دے خواب دی تعبیر بیان فرماندے سن تے مینوں خواب نہیں سی آندا میرے دل لے چاہت ہوندی سی یار مینوں بھی کوئی خواب آوے تے میں بھی نبی پاک نو اپنی خواب سناواں تے اللہ دے نبی میرے خواب دی بھی تعبیر کرن دو مختلف قسم دے خواب حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے مسجد دے اندر ستیاں پیاں ویکھ کے ایتھے میں گزارش کراں گا نوجواناں نو جوانو تسی بھی رات مسجد وچ گزاریا کرو رات مصلی تے گزاریا کرو رات تلاوت تے گزاریا کرو رات
عبادت وچ گزاریا کرو. حضرت عبداللہ ابن عمر فرماندے نے پہلا خواب مینوں اے آیا میرے ہاتھ دے اندر ایک ریشم دا رومال ہے, او رومال اٹھا کے میں اللہ دی جنت وچ پھر رہا تے جنت دے اندر جس مقام نو ویکھن دا میرا دل کرے اے رومال ایسا کمال دا رومال ہے, اے رومال مینوں اٹھاندا ہے تے چک کے مینوں اس مقام تے لے جاندا ہے. میں خوش ہو کے اللہ دی جنت دیاں سیراں کر رہا ہوں. پھر کہندے نے ایک اور خواب مینوں آئی. اس خواب دے اندر دو فرشتے آئے, دونوں فرشتیاں نے مینوں پکڑ لیا اور مینوں لے کے گئے. اگ دے شورے پڑ رہے نے, جہنم بکھائی انہاں نے مینوں, جہنم دیاں سختیاں ویکھیاں میں تے میں ڈر گیا, میں گھبرا گیا. میں اوتھے کچھ ایسے لوگ بھی ویکھے جنہاں دیاں شکلاں میں سنجاندا سا. انہاں نے میں گھبرا گیا تے میں ڈر گیا. جہنم دے حالات ویکھ کے ایک تیسرا فرشتہ آیا, مینوں آ کے تسلی دتی, عبداللہ گھبرا نہ, عبداللہ پریشان نہ ہو, اللہ پاک نے تینوں اے دے تو بچا لیا ہے, اللہ پاک نے تینوں اے دے اندر داخل نہیں کرنا. حضرت عبداللہ فرماندے نے ہن صبح ہو گئی ہے لیکن خواب نبی پاک دے سامنے میں بیان نہیں کیتی. ڈر رہا سا پتہ نہیں کس طرح دی تعبیر ہوے. میں نبی پاک دی گھر والی اپنی بہن سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا دے سامنے خواب بیان کیتا. میری بہن نے اللہ دے نبی دے سامنے خواب بیان کیتا. نبی علیہ السلام نے جدوں خواب سنیا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نعم الرجل عبداللہ, عبداللہ نوجوان تے بہت اچھا ہے, عبداللہ جوان تے بہت چنگا ہے, اخلاق بھی اعلیٰ ہے, کردار بھی اعلیٰ ہے, نمازاں بھی پڑھ رہا ہے, لیکن ایک کمزوری موجود ہے. اللہ دے نبیو کیڑی کمزوری ہے؟ آپ نے فرمایا لو کان یصلی من اللیل, اگر رات دی نماز پڑھے, اگر تہجد دی نماز شروع کر دے وے ساریاں خوبیاں موجود نے, ایک خوبی نہیں جڑی نماز تہجد والی خوبی ہے. اگر تہجد والی نماز پڑھے تے بہت اچھا بندہ ہے, بہت اچھا بندہ ہے. لوگوں میں صحیح بخاری دے الفاظ تواڈے سامنے تلاوت کر رہے ہوں. جدوں حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نو خواب آئی, 10 تو 15 سال دے قریب عمر حضرت عبداللہ دی, 15 سال دے اوپر نیچے انہاں دی عمر ہے. لوگوں اس عمر دے اندر خواب آئی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے 80 سال تو زیادہ عمر اللہ دی زمین تے گزاری ہے. اے خواب جدوں آئی 15 سال دے قریب عمر ہے, 80 جو 75 کڈو 15 کڈو لوگوں 65 تو زیادہ سال بندے نے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے پوری زندگی دے 65 سال دے بارے صحیح بخاری وچ لکھیا ہے فکان عباد لا ینام من اللیل. اس تو بعد عبداللہ بن عمر نے ایک گل سنن تو بعد رات دا سونا چھوڑ دیتا, رات دی نیند ختم کر دیتی. الا قلیلا, جین جو گا زندے سن, زندگی بس زندگی جیندا رہاں, اتنی کو دیر نیند کرتے سن, اتنی کو دیر آرام کرتے سن. اس تو علاوہ نماز ہی نماز, اس تو علاوہ قیام ہی قیام, اس تو علاوہ تلاوت قرآن, اس تو علاوہ سجدے ہی سجدے, اس تو علاوہ عبادت تے تہجد گزاری, اپنے رب دے سامنے گریہ زاری. ایک اور روایت سنو لوگو, بات مزید آسان ہو جائے گی. حوالے دا میں ذمہ دار ہوں. میں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے بارے پڑھے ہیں, انہاں دے شاگرد حضرت نافع بیان کردے نے کان ابن عمر, جدوں اللہ دے محبوب پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی, حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی نماز عشاء کسے مجبوری دی وجہ تو جماعت رہ جاندی سی, یعنی جماعت دے نال جدوں عبداللہ بن عمر کسے مجبوری دی وجہ تو, کسے حاجت دی وجہ تو, شرعی مجبوری دی وجہ تو جدوں جماعت دے نال نماز عشاء ادا نہیں سن کر سکدے, اس پوری رات دے اندر حضرت عبداللہ بن عمر سوندے نہیں سن. اپنے آپ نو بطور سزا, اپنے آپ نو بطور تنبیہ, اپنے آپ نو بطور خبردار کرن لئی ساری رات گزار دیندے سن. عبداللہ تیری نماز عشاء دی فوت کیوں ہوئی ہے؟ عبداللہ تیری جماعت تو نماز رہ کیوں گئی ہے؟ عبداللہ تو تکبیر اولا دے نال نماز کیوں ادا نہیں کی تھی عشاء دی؟ ساری رات جگ جاگ کے گزار دیندے سن. نبی علیہ السلام دی اس حدیث تے سنن تو بعد عبداللہ دیاں راتاں کیویں گزردیاں سن؟ اے عبداللہ نو 5 نمازاں دی پابندی دا نہیں کہنا پیا, بلکہ صرف تہجد دی پابندی دا کیا. 65 سال تو زیادہ عرصے دے اندر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے کسی بھی جگہ تے اے نماز تہجد نہیں چھوڑی, بغیر کسی شرعی عذر دے روزانہ تہجد دی نماز ادا فرماندے سن. اگلی بات ذرا غور کرو لوگو, انہاں دے شاگرد حضرت نافع خود بیان کردے نے, فرماندے نے میں خود اپنی اکھاں دے نال ویکھیا اپنے استاد جی نو رات دے وقت
عشاء تو بعد حضرت عبداللہ دے سن نبی پاک دی سنت تے عمل کردے ہوندے جلدی دے نال سو جاندے سن جلدی دے نال آرام کردے سن تھوڑی جی دیر آرام کرن واسطے پتھر دا برتن نال قریب پہ ہوندا سی اون دے اندر پانی موجود ہوندا سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اس پتھر دے برتن دے وچوں پانی لے کے وضو کردے سن تے 2 رکعت نماز ادا کردے سن کتنی دیر جتنی دیر تک جسم دی وچ جسم دے اندر طاقت ہوندی سی اتنی دیر تک قیام کردے رہندے سن جو ہی جسم ڈھیلا پے جاندا سی جدوں ہی تھکاوٹ آ جاندی سی جسم دے اندر حضرت عبداللہ سلام پھیر کے پھر آرام فرماندے سن پھر حضرت عبداللہ نو جو ہی تھوڑی دیر سکون ملدا سی پھر بیدار ہو جاندے سن پھر 2 رکعت نماز ادا کردے سن کتنی دیر جب تک جسم تھک نہ جائے جب تک تھکا غالب نہ آ جائے پھر نہ سو جاندے سن پھر اس طرح کردے سن حضرت نافع فرماندے نے میں شاگرد عبداللہ بن عمر دا میں غلام عبداللہ بن عمر دا میں عبداللہ بن عمر نو ویکھیا 5 واری رات حضرت عبداللہ ایک رات 4 واری 5 واری نیند تو بیدار ہوندے سن تے لمبا قیام کردے سن لمبیاں نمازاں پڑھدے سن ساڈے نوجوان تے فردی نمازاں بھی نہیں پڑھدے لوگ تہجد دی کیا بات میں کراں اشراق دی کیا بات میں کراں ساڈے نوجوان تے فرض بھی مکمل نہیں کردے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک رات دے اندر ایک رات 5 واری جاگ کے بیدار ہو حضرت نافع بیان کردے نے اے سو کیوں جاندے سن 2 رکعت پڑھ کے تاکہ تھوڑی دیر نیند کرن تے جسم توانا ہو جائے جسم میں طاقت آ جائے جو ہی طاقت آئے گی پھر میں نماز پڑھاں گا سکون نہ جو ہی تھکاوٹ تے سستی غالب آندی سی پھر سو جاندے سن پھر جو ہی جسم میں طاقت ہوندی سی یعنی جسم دی تھکاوٹ اتر جاندی سی پھر نماز شروع کر دیں سن اے معمول سی عبداللہ بن عمر دا رضی اللہ عنہما ایسی نماز بناؤ 2 خوبیاں میں آج اس جمعے اندر تواڈے سامنے ذکر کر چکا اگرچہ کافی ساری چیزاں ہن بھی میرے ذہن اندر دماغ اندر موجود نے انشاءاللہ اگلے جمعے دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما دیاں مزید خوبیاں اللہ دی توفیق نال تواڈے سامنے پیش کراں گا اللہ تو دعا ہے جو کچھ سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اصحاب پیمبر دے رب شان ودھائے نے اصحاب پیمبر دے رب شان ودھائے نے رضی اللہ عنہم دے رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے اصحاب پیمبر دے اس درد صدیقہ کے آقا تو ہے جندواری اس درد صدیقہ کے آقا تو ہے جندواری ہجرت والی رات اس نے آقا دی نبھائی یاری ہجرت دے سفر اس نے سونے دی نبھائی یاری اس بھار نبوت دے کندھیاں تے اٹھائے نے اصحاب پیمبر دے رب شان ودھائے نے رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے اصحاب پیمبر دے مدنی دی دعاواں دا مدنی دی دعاواں دا اثر بن کے عمر آیا مدنی دی دعاواں دا اثر بن کے عمر آیا جس کو نبی سائیں نے فاروق لقب پایا جس کو نبی سائیں نے فاروق لقب پایا اس بیت اللہ دے بند دروازے اس بیت اللہ دے بند دروازے توفیق اللہ دی توفیق نال کھلوائے نے اس بیت اللہ دے بند دروازے کھلائے نے اس بیت اللہ دے بند دروازے کھلائے نے رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے
اصحاب پیمبر دے رب شان ودھائے نے رضی اللہ عنہم دے اللہ پاک نے رضی اللہ عنہم دے تاج پوائے نے خوبیاں سن صفات سن اللہ دی توحید دے معاملے بھی کلیئر سن اور اللہ دی بندگی دے معاملے بھی کلیئر سن مزید خوبیاں انشاءاللہ اگلے جمعے اللہ کو دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا